السلام علیکم سنا ایف ایم 89.4 ایجے کے نیٹورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. کنٹرول لائن دے دونوں طرف پاکستان اور دنیا بھر وچ کشمیری اج 5 اگست کو یوم استحصال کشمیر دے طور تے منا رہے ہیں. کل جماعتی حریت کانفرنس اور مقبوضہ جموں و کشمیر دی سنگین صورتحال دی طرف عالمی توجہ مبذول کرانے واسطے اج یوم سیاح دے طور تے منا رہے ہیں. کمیونسٹ پارٹی آف انڈیا مارکسسٹ دے رہنما محمد یوسف تارگامی سن تمام مقامی سیاسی جماعتاں دا زور دیتا ہے کہ وہ کشمیری عوام دے حقوق واسطے متحد ہون. جموں و کشمیر اسٹوڈنٹس ایسوسی ایشن سن سری نگر وچ ایک بیان وچ بارہمولہ تو تعلق رکھنے والے کشمیری طالب علم حماد احمد شیخ دے لاپتہ ہونے دا تشویش دا اظہار کیتا ہے. ہون خبراں تفصیل دے نال. کنٹرول لائن دے دونوں طرف پاکستان اور دنیا بھر وچ کشمیری اج 5 اگست کو یوم استحصال کشمیر دے طور تے منا رہے ہیں جس کا مقصد نریندر مودی دی زیر قیادت ہندوتوا بھارتی حکومت دی طرفوں 2019 وچ اس روز کیتے گئے غیر قانونی اور دھوکہ دہی پر مبنی اقدام کے خلاف احتجاج درج کرانا ہے. نریندر مودی کی سربراہی وچ بھارتیہ جنتا پارٹی سن 5 اگست 2019 کو اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی خلاف ورزی تا بھارتی آئین دی دفعہ 370 ختم کر دیتی جس کے تحت بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں و کشمیر کو خصوصی حیثیت حاصل حاسی. آج مظفر آباد سمیت آزاد کشمیر دے مختلف علاقوں میں جلسے جلوس اور ریلیاں منعقد کیتی گئی ہیں جس وچ عوام دی بڑی تعداد سن شرکت کیتی ہے. مہاجرین مقبوضہ کشمیر جماعت اسلامی پاسبان حریت کشمیر لبریشن سیل دی جانب تو تقاریب منعقد کیتی گئی ہیں جبکہ کشمیر کلچرل اکیڈمی دے زیر اہتمام کشمیر تا مشاعرے دا انعقاد کیتا گیا ہے. کل جماعتی حریت کانفرنس اور مقبوضہ جموں و کشمیر دی سنگین صورتحال دی طرف عالمی توجہ مبذول کرانے واسطے اج یوم سیاح دے طور تے منایا گیا ہے. بھارتی اقدامات دی مذمت واسطے آزاد جموں و کشمیر پاکستان اور دنیا بھر وچ احتجاجی مظاہرے ریلیاں اور سیمینارز منعقد کیتے جا رہے ہیں. کل جماعتی حریت کانفرنس دے غیر قانونی طور تے نظر بند چیئرمین مسرت عالم بٹ اور سینئر اسیر رہنما شبیر احمد شاہ سن کشمیری عوام تو اپیل کیتی ہے کہ وہ مقبوضہ جموں و کشمیر وچ بھارت دے استعماری اقدام دے خلاف احتجاج واسطے یوم سیاح مناون. 5 اگست 2019 کو کشمیریوں دی تاریخ دا سیاح ترین دیہڑا قرار دیتا ہے جس کا مقصد اکثریتی مسلم آبادی کو اقلیت وچ تبدیل کرنا ہے. سری نگر اور دیگر علاقے میں پوسٹر بھی چسپاں کیتے گئے ہیں جس کے ذریعے بھی لوگوں کو کل یوم سیاح منانے دی اپیل کیتی گئی ہے. کمیونسٹ پارٹی آف انڈیا مارکسسٹ دے رہنما محمد یوسف تارگامی سن تمام مقامی سیاسی جماعتاں تا زور دیتا ہے کہ وہ کشمیری عوام دے حقوق واسطے متحد ہون. انڈین نیشنل کانگریس کے رہنما من بھلانے سن کشمیریوں کو کئی قسم دی ریلیف دی فراہمی تا ناکامی تا بی جے پی حکومت کو کڑی تنقید دا نشانہ پڑھایا ہے. جموں کشمیر اسٹوڈنٹس ایسوسی ایشن اور سری نگر وچ ایک بیان وچ بارہمولہ تو تعلق رکھنے والے کشمیری طالب علم حماد احمد شیخ دی بھارتی ریاست پنجاب وچ پراسرار موت دی تحقیقات دا مطالبہ کیتا ہے. اسلامی جمعیت طلبہ مقبوضہ کشمیر سن بھارتی تعلیمی ادارے تو کشمیری طلبہ دی گمشدگی دا تشویش دا اظہار کیتا ہے اور اپنے بیان وچ آکھیا ہے کہ بھارتی یونیورسٹیاں وچ مسلسل کشمیری طلبہ دے لاپتہ ہونے دے واقعات بڑھتے جا رہے ہیں جڑے قابل تشویش ہیں. کشمیری طلبہ کو تحفظ فراہم کیتا جلے. اگر ان تک کوئی الزام ہے تو انہاں کو قانون دے دائرے وچ تفتیش کیتی جلے نہ کہ غائب کیتا جلے. ہن کو صورتحال موسم دی.
محکمہ موسمیاتی پیشگوئی دے مطابق آئندہ 24 گھنٹیاں وچ آزاد کشمیر دے مختلف علاقیاں وچ بارش دا امکان ہے، جبکہ ایس ٹی ایم اے دے مطابق آزاد کشمیر بھر دی شاہراہ ٹریفک واسطے کھلی ہیں، جبکہ الکوحالہ دلائی دے مقام تا سلائیڈ تو چھوٹی ٹریفک کو مشکلات دا سامنا ہے۔ اس دے نال اج دیاں خبراں ختم ہوئیاں، اساں کو دیو اجازت، اللہ نگہبان۔